ہانڈی اسیں رکھ دتی اے تے نال نال اسیں کراں گے گپ شپ تے نال نال اسیں پکا لاں گے ہانڈی۔ چکن سٹو تے میں تھوڑے دن پہلے وی بنایا سی، کیونکہ ہفتے چ 10 دن بعد ایہہ بن ای جاندا، رپیٹ ہو ای جاندا اے کہ ظاہر اے جیہڑی چیز سب کھا لین، اوہی فیر رپیٹ ہو ہو کے بندی رہندی اے۔ تے چلو بئی اسیں اج ایہدا ای بنا رہے آں۔ اس توں ریسیپی میں شیئر نہیں کر رہی آں، صرف ایویں کہ گل، کم شم کردے اسیں نال تہاڈے نال تھوڑا جیہا کم کراں گے تے نال ساڈی پک جائے گی ہانڈی۔ تھوڑا جیہا ایہنوں اسیں بھناں گے ایہدے وچ پیاز نوں، اور اس توں بعد ایہہ ساریاں چیزاں جیہڑیاں اسیں پائیاں نیں، تھوڑا جیہا ایہنوں بھن کے تے ایہدے وچ پا داں گے چکن، تے پکدی رہے گی وچاری۔ تے اسیں نایاب زمانیاں دے حوالے نال گل کر لئیے کہ نایاب زمانے جیہڑے ہوندے سن، اوہدے چ بچیاں کس طرح رہندیاں ہوندیاں سن۔ مینوں تے اپنا اوہ دور بھلدا ای نہیں اے، جدوں ساڈا اک محلہ سی، اوہدے وچ میریاں دوستاں ہوندیاں سن، میری کزن ہوندیاں سن، اور اسیں ساریاں کڑیاں کنا شوق نال کھیلدے ہوندے۔ اودوں بچیاں اس زمانے دی، میں ایوریج گل دس رہی آں کہ ایہہ نہیں کہ صرف اسیں کردے ساں، اس زمانے چ ساریاں بچیاں دے اس طرح ای ہوندیاں سن کہ اکٹھیاں بیٹھ کے اوہناں نے گپ شپ کرنی، اکٹھیاں بیٹھ کے اوہناں نے گڈیاں کھیڈنیاں یا پٹولے، گڈیاں دے پٹولے ہوندے سن تے گڈیاں پٹولے تے اوہناں دے کپڑے سینے گڈیاں دے۔ ماواں گھراں وچ گڈیاں بنا کے دیندیاں ہوندیاں سن کہ اوہ کپڑے دی گڈی بنا دینی، اوہ فیر کڑیاں نے اوہناں دے نال کھیلنا۔ ویسے اصلی والی گڈی تے بہت ای گھٹ لوکاں نوں نصیب ہوندی سی، زیادہ تر نہیں ملدی ہوندی سی۔ چلو بئی میں ہن ایہدے وچ پا دیواں تھوڑا جیہا چکن تاکہ پکے تے فیر نال نال اسیں گڈیاں پٹولیاں، گڈیاں پٹولے چھڈ کے ویراں توں دور چلی، ہو بابل دا ویہڑا چھڈ کے ہو کے مجبور چلی۔ گڈیاں پٹولے چھڈ کے ویراں توں دور چلی، ہو بابل دا ویہڑا چھڈ کے۔ بابل دا ویہڑا چھڈ کے ہو کے مجبور چلی، گڈیاں پٹولے چھڈ کے ویراں توں دور چلی۔ تے اس طرح ویراں توں دور جاندیاں ہوندیاں سن بچیاں، تے گڈیاں پٹولے اوہناں دے چھٹ جاندے ہوندے سن، لیکن جنا چر رہندیاں سن اوہ گڈیاں پٹولے اوہناں دی بڑی، کی کہندے نیں، اک اوہناں دی زندگی شاید ہوندی سی۔ اوہ بچیاں کھیڈدیاں سن گھراں وچ، تے بڑا مینوں وی یاد اے کہ میرے اک دفعہ چاچا جی آئے، اوہناں نے گڈی دے دتی۔ اوہ گڈی اینی مشہور ہوئی کہ اج دا کوئی ٹاپ سٹار وی اینا مشہور نہیں ہوئے گا جنی گڈی مشہور ہو گئی سی کہ محلے چ کسے کول ہے ای نہیں سی گڈی ویسی، اوہ کپڑیاں والیاں ہوندیاں سن۔ تے اوہ باہر توں آئے میرے چاچا جی، اوہناں نے دے دتی تے بس بئی فیر اسیں تے ہو گئے ساں اندروں وی کانا راجا کہ اسیں اینے خوش ہوندے ساں۔ گڈیاں بچیاں نے کھیلنیاں تے اپنے کم نال کم رکھنا۔ زیادہ فیشن اس زمانے دی بچیاں نہیں کردیاں سن۔ فیشن کرنا کتھوں سی، مینوں ایہہ سمجھ نہیں آندی۔ لوک کہندے نیں کہ پہلے اوہ نہ کوئی ٹی وی، نہ کوئی انسٹاگرام، نہ کوئی پوسٹ، نہ کوئی اداکار، نہ کوئی ماڈل دیکھنی، نہ کوئی کجھ کرنا، تے فیشن کتھوں کرنا سی؟ بس اوہ گھراں وچ ای ماواں نے سدھیاں سدھیاں گتاں کر دینیاں، سر نوں لانا تیل، آ جاؤ بئی نہا کے آؤ، سر نوں لگدا ہوندا سی تیل۔ سرھوں دا تیل زیادہ تر گھراں چ استعمال ہوندا سی۔ سرھوں دا تیل لانا تے فیر اوہ اڑک کڈھنی والاں دے، تے اوہناں نوں فیر سوہنے پراندے پا کے گت کر دتی جاندی سی۔ یا تے دو گتاں ہوندیاں سن جیہڑیاں پراندا پا کے، دو پراندے پائے جاندے سن، یا فیر اک پراندا پا کے سدھی گت۔ پر ایہہ وے کہ پراندا ضرور پیندا سی۔ اس زمانے وچ لڑکیاں، عورت، لڑکی، بچی، پراندا لازم ملزوم ہوندا سی۔ ایہہ نہیں ہوندا سی کہ تسیں بغیر پراندے دے تسیں کہو کہ بھئی اسیں، نال نال ہانڈی نوں ہلا لواں۔ تے اوہ جیہڑے پراندے پاندیاں سن بچیاں، اوہ ایہہ نہیں ہو سکدا سی کوئی بچی کہوے کہ بھئی میں پراندا نہیں پانا، یا اوہ لازمی ہوندا سی۔ اور سکول جان لگے ساری بچیاں دا ہوندا سی کہ لال ربن۔ پراندا وی تسیں پا سکدے سو، لیکن لال ربن ہوندا سی کہ جے تسیں لال ربن پا کے آؤ تے ٹھیک اے۔ کوئی کوئی بچی پراندا وی پاندی۔ سکول جان لگے سی لال ربن، دو گتاں، تے ایتھے کر کے پھل جیہا اوہنوں دوہری کر کے نا گت، ایتھے پھل لال ربن دا بن جاندا سی۔ تے اوہ فیر گتاں کرنیاں ماواں نے تے یا آپ ای کر لینیاں، لیکن زیادہ تر اودوں گتاں وی ماواں ای کردیاں ہوندیاں سی۔ ساڈی امی نے وی ساڈے وال سدھے کرنے، آ جاؤ، تیل ضرور والاں نوں لگدا سی۔ سوال ای پیدا نہیں ہوندا سی کہ والاں نوں تسیں تیل نہیں لانا۔ تھوڑے جیہے وال سک جانے سی، تیل لا کے فیر گت کیتی جاندی سی۔ تے وال ہوندے سن ایڈے ایڈے لمے کڑیاں دے۔ زیادہ تر بچیاں دے لمے وال ہوندے سن، ہیلدی وال ہوندے سن، کیونکہ اس زمانے چ نہ سٹریٹنر سی، نہ شیمپو سن، نہ کوئی ایسیاں چیزاں سن۔ اوہ بس ایہہ وے کہ تیل لا کے سدھی گتھ۔ اور پراندے نالوں اچھی چیز کوئی اج تک دریافت نہیں ہوئی والاں دے حوالے دے نال، کہ پراندا جنا والاں نوں لمبا وی کردا سی، مضبوط کردا سی اور اوہناں دی حفاظت کردا سی۔ تے ہن اوہ چیزاں نایاب ہو گئیاں۔ ذرا زمانے ہی نایاب ہو گئے، اوہ چیزاں وی تے نایاب ہونیاں نیں نا۔ تو چلو بھئی، ہن ٹائم آ گیا ہے اس میں نمک اور مرچاں تاں خیر سابتیاں ہی پائیاں نیں، ہلدی اور تھوڑی جیہی پا کے اور تھوڑا جیہا میں ایہنوں ڈھک دیواں تاکہ اپنی اوہدے وچ پکدا رہوے۔ چلو جی۔ ہن اسیں ایہدی اگ ہلکی کر دیواں گے تے نال اسیں جیہڑا نا یا تے چاہ بناواں گے، کیونکہ ٹھنڈ خاصی اے تے ہن رضائیاں چ وڑے رہیو تے نہان دی کوشش بالکل نہ کریو۔ نمونے تے تسیں ہیگے ہی ہو، نمونیا نہ ہو جائے۔ تے بھئی اوہ زمانے نایاب زمانے سن۔ ایڈڑیاں لمیاں گتاں تے پراندے، فیر پراندیاں نوں ہفتہ وار صفائی وی ہوندی سی۔ اوہناں پراندیاں نوں گرم پانی پا کے تے صابن پا کے، لا لا کے چنگی طرح پراندیاں نوں دھوتا جاندا سی، کیونکہ اوہدے وچ فیر لگ جاندا سی نا تیل، والاں نوں جیہڑا تیل لگیا ہوندا سی، اوہ لگ جاندا سی تے اس توں فیر اوہناں نوں دھو کے تاراں تے پھولیا جاندا سی۔ پراندے وی باقاعدہ اک مہم ہوندی سی، اوہ حصہ ہوندا سی کہ تسیں اوہناں نوں دھونا وی اے، اس طرح نہیں بو ماردے تسیں پاندے رہنا۔ تے چلو بھئی، ددھ دی بوتل ہو گئی خالی۔ میں تھوڑا جیہا اج بناواں گی ددھ جیہڑا، ہلدی والا ددھ بناواں گی۔ ہلدی والا ددھ بہت اچھا ہوندا وے، صحت واسطے بہت اچھا ہوندا وے اور درداں دے حوالے نال بہت اچھا ہوندا وے۔ تے ہلدی مینوں سامنے نظر آ گئی تے میں سوچیا بھئی ہن چاہ کی پینی، چل بھئی منشی بندے علی۔ اک ڈرامہ آندا سی، اوہدے وچ اک کردار ہوندا سی منشی بندے علی، بڑا مشہور ہویا سی کردار، تے منشی بندے علی۔ تے لو بھئی اسیں وی منشی بندے علی ایہدے وچ پان لگے آں۔ ہلدی پا دینے آں تے تھوڑی جیہی پا دیواں گی میں ایہدے چ، کالی مرچ پا داں گی اور فیر اوہ پیو ددھ تے بڑا چنگا رہندا وے۔ تھوڑا جیہا ابالا آوے، فیر میں اوہدے چ پانی آں تے ایہہ اسیں ہلکا کر دتا وے۔ چلو بھئی، تے پکدا رہے گا۔ تے گڈیاں پٹولے کھیڈدیاں کڑیاں تے پراندے پاندیاں، کوئی فیشن دا پتہ نہیں ہوندا سی۔ اس زمانے چ نہ لپسٹک ہوندی سی ساڈے کول، فیشن ناں دی کوئی چیز نہیں سی۔ میک اپ دے، فیشن اور میک اپ کہہ لو کہ میک اپ دے ناں تے سانوں پتہ ہی نہیں ہوندا سی وی کی، سدھا منہ دھووو تے تبت کریم لا لوو تے یا فیر اک پاؤڈر دا ڈبہ ہوندا سی گھر چ، کسے نے بہت لانا اوہ لا لو تے بس بھئی، اس توں بعد کوئی تیسرا آئٹم نہیں ہوندا سی۔ لپسٹک وی مینوں یاد اے کہ میری امی دے کول اک ہوندی سی، اوہ بڑی سنبھال کے رکھی ہوندی سی امی نے، پتہ نہیں کتھے رکھی ہوندی سی کہ ساڈی دسترس وچ نہیں ہوندی سی۔ بہرحال، نہ لپسٹک، نہ کوئی میک اپ، نہ کوئی اوہ، بس سرمہ، سرمہ بہت پایا۔ سرمہ اس زمانے وچ ہر بندہ جیہڑا نا سرمہ پاندا سی، کیونکہ سرمہ نظر واسطے بہت اچھا ہوندا سی۔ تے بندہ کی، بچہ کی، بوڑھا کی، چھوٹا پیدا ہوندا بچہ کی، سب سرمہ پاندے سن۔ سرمہ انی اچھی چیز اے، لیکن اوہ ہن لوک پانا ہی چھڈ گئے نیں۔ ہن تے اسیں جیہڑے پانے ساں، اسیں چھڈ گئے آں تے لوکاں نوں کی کہنا، کیونکہ ہن سرمہ اصلی ملدا نہیں۔ اس زمانیاں چ نانیاں دادیاں گھر چ بیٹھ کے جیہڑا نا سرمے پیسدیاں ہوندیاں سن، بالکل خالص سرمہ ہوندا سی، اوہ فیر نظر واسطے بہت اچھا ہوندا سی۔ تے سرمہ پانا تے ساڈا جیہڑا میک اپ ہوندا سی نا، میں تہانوں دساں، اوہ ہوندا سی سک۔ ایس طرح سک ملنا تے بلھاں تے آ جانی اوہ سک دا رنگ، تے بس وی اوہ اینا اسیں خوش ہو جانا، بار بار جا کے شیشے چ ایس طرح کر کے دیکھنا کہ اوئے ہوئے ہوئے، ساڈے بلھ لال ہو گئے نیں۔ تے اوہ سک جے گھروں مکیا ہونا تے نال دے پڑوس، رانی دی امی کولوں منگ کے لے کے آ جانا۔ میری کزن ہوندی سی، اوہ ساڈے کول منگن آ جاندی سی۔ سک وی اک دوسرے کول منگ لیا جاندا سی بلا جھجک۔ تے اوہ فیر جدوں سک مک جانا نا، تے فیر دوڑدے جانا اوہ رانی دی امی دے کول، اوہناں نے کہنا، "خالہ جی، تھوڑا جیہا سک دے دیوو۔" اوہناں نے کہنا، "ہاں لے پتر۔" اوہناں نے دے دینا۔ تے فیر زور زور دی ملنا، زور زور دی ملنا کہ دند وی چٹے ہون تے ساڈے بلھاں دا رنگ آ جاوے بس۔ اوہ فیر جو بلھاں دا رنگ، حالانکہ بلھ آکڑ جاندے سن، سخت ہو جانے فیر اوہ، پر ایہہ وے کہ شوق دا کہندے نیں کوئی مل نہیں۔ اسیں فیر اوہ سک دے نال اپنے بلھ جیہڑے نا لال کرنے بلیاں نوں، تے فیر اوہ اس طرح اپنے شوق پورے کرنے ہوندے ساں۔ تے اوہ زمانے نایاب ہو گئے، ہن اوہ زمانے آنے نہیں۔ ہن کدی نہ ماں نے کہنا وے کہ آ جاؤ جی، تہاڈیاں گتاں کر دیواں۔ نہ کدی اوہ کوئی آواز آئی اے کہ آؤ جی تہاڈیاں گتاں کریے، یا تہاڈے وال میں سدھے کراں، یا فیر کسے نے ساڈے چاء نال گتاں کیتیاں ہون، یا کسے نے سانوں چاء نال آواز دتی ہووے کہ آ جاؤ۔ ہن تے آپ ہی جو گتاں کر لو ٹھیک اے، نہیں تے دو برش مار کے کئی کئی دن اس طرح ہی پھردے رہنے آں۔ تے اوہ جد تک ماواں ہوندیاں نیں تے اوہ فیر بڑے چاء لاندیاں نیں، ریجھاں لاندیاں نیں۔ ریجھاں جیہڑیاں لاندیاں نیں نا، اوہ ماواں ہی ہوندیاں نیں۔ اوہ ہور کوئی نہیں تہاڈیاں ریجھاں لا سکدا۔ کہ سارے بچیاں دے ول بنانے ماواں نے، پراندے پانے، اوہناں دی اک اک چیز دا خیال رکھنا، اوہناں نوں کپڑے سی کے دینے، ایہہ ماں توں سوا کوئی نہیں کر سکدا۔ تے اوس زمانے، ہن کیہڑی کیہڑی گل دا ذکر کریے؟ دیکھو میں کتھوں گل شروع کیتی سی کہ سانوں شوق سی ایہناں چیزاں دا، پر اسیں اوہ نہیں جیہڑیاں کر سکے اپنی جوانی وچ۔ پر شکر اے، اج کل دی بچیاں جیہڑیاں نیں، بہت خوش قسمت نیں اج کل دی بچیاں کہ جیہڑیاں اپنے شوق پورے کردیاں نیں۔ اوہ میک اپ دے ناں تے وی بہت ساریاں چیزاں نیں اوہناں دے کول، تے اوہناں کول فیشن دے ناں تے وی بہت ساریاں چیزاں نیں۔ اسیں، ساڈے کول کوئی شے ہی نہیں ہوندی سی، اللہ دی قسم اے کہ اگر کدی اسیں شہر چلے جاندے ہوندے ساں، اوتھے دکاناں تے عورتاں نوں دیکھنا تے اسیں لڑکیاں نوں، اوہ شہر دا علاقہ سی بڑا، تے اوہ بڑا ساڈے واسطے حیرت انگیز ہوندا سی کہ اوئے ہوئے، اوہنے ایہہ اس طرح دے کیتے نیں۔ لیکن ساڈے محلے چ کوئی ایسی شور شاہ نہیں سی، سدھے سدھے لوک رہندے سن وی، سدھے سدھے سادگی والے لوک۔ تے اوہ ساڈے واسطے بڑا اک ایسا دور گزریا کہ نہوں تک نہیں اسیں لانے ساں۔ کدی نیل پالش دا سانوں پتہ نہیں سی کہ نیل پالش کتھے۔ جدوں میری شادی ہوئی، اودوں نیل پالش ملی۔ شادی اوہ وی جیہڑی اوتھوں سامان آیا نا وری وچ، اوہدے وچوں فیر آیا تے اوئے ہوئے، کوئی خوشی دی انتہا سی۔ پر شادی اس توں خوشی خوشی کڑیاں کر لیندیاں سن کہ سانوں زیور پان نوں ملنا وے تے سانوں جیہڑا وے کپڑے نویں ملنے نیں، جتیاں نویاں مل جان گیاں، پرس مل جائے گا، میک اپ دا سامان ملے گا۔ گھڑی بڑی اودوں اہم ہوندی سی تے گھڑی مل جائے گی۔ تے لو بئی، فیر کڑیاں وچاریاں اوس مشقت کرن تے وی تیار ہو جاندیاں سن، شادی جیسی مشقت تے، کہ بئی چلو ٹھیک اے، ساڈے ویاہ کر دیو، سانوں ساریاں چیزاں مل جان۔ کنا سادہ دور سی کہ کسے بچی نوں نیلز بنان دا پتہ نہیں سی، نیل پالش دا پتہ نہیں سی۔ تے اوہ اینا کسے اگر سہیلی نے ودھا لینے نہوں یا کسے، بہت گھٹ کوئی ہوندا سی۔ تے سکول چ وی روزانہ چیکنگ ہوندی سی۔ پر ایہہ وے کہ سانوں اینا شوق ہوندا سی، پر اسیں کدی وی نہیں کر سکنے ساں۔ ساڈے ابو بڑا غصے ہوندے سن۔ ابو کہندے سن، "جے میں کسے دا نہوں ودھیا دیکھ لیا نا، فیر دیکھ لئیو میں حشر کی کرنا تہاڈا۔" تے اسیں وی ڈر جاندے ہوندے ساں۔ غریب عوام وچاری ڈر ہی سکدی اے، ہور کی کر سکدی اے؟ تے اوہ سانوں شوق جیہڑا اندر ہی اسیں اپنے جذبات چھپا لینے ساں۔ ہن کدی میں دیکھنی آں، ہن کنا سہولتاں آ گئیاں نیں کہ نیلز وی دوسرے آ گئے نیں کہ تسیں جیہڑا نا اوہ لا لوو تے اوہ تھوڑی دیر بعد اتار دیو۔ تے چلو، اوہ اک ادھ دفعہ میں ہن شوقیہ شوقیہ میں وی اک ادھ دفعہ ٹرائی کیتا اے، اوہ وی مشکل لگدا اے۔ اک دن میں شوق نال نور فاطمہ کول لوا لئے، اوہ اینا مشکل مینوں لگیا، اوئے ہوئے، میں کہیا کہ بئی بڑا مشکل کم اے بئی نقلی نہوں وی لوانا۔ پر ایہہ وے کہ ساڈے زمانے چ تاں چیزاں ہے نہیں سن۔ تے ہن میں سوچ رہی ہاں، چنگا اے اوہ چیزاں نہیں سن کہ اسیں جیہڑا وے بالکل خالص دور جیا نا، کہ اسیں جنی زندگی گزاری، خالص گزاری۔ اسیں اج کوئی ملاوٹ، تصنع دا دور نہیں سی، بالکل خالص خالص خوراکاں سن، خالص خالص لوک سن تے بالکل پیور خالص زمانے سن۔ کیونکہ ددھ نوں ابالا آ گیا وے، ہلدی والا ددھ تیار ہو چکیا وے، ابالا ایہنوں آ گیا وے۔ اسیں ہن ایہنوں چھانن لگے آں۔ ایہہ لو بئی، ایہنوں میں چھان لینی آں۔ تے چلو بئی، ایہنوں اسیں بہہ کے سڑکے لے لے کے پیواں گے۔ لمے لمے سڑکے لے کے پیوو نا، اوہ بڑا مزہ آندا۔ پہلے زمانیاں چ لوک، دیکھو تسیں کہو گے ہر گل چ پرانے زمانے لے کے آ جاندی اے۔ ایہہ دیکھو، تے اوہ وی ہن کی کریے، اسیں پرانے لوک ہاں تے پرانے زمانیاں نوں ہی اسیں لے کے آنا نا۔ اودوں زمانیاں چ بابے جیہڑی چاہ پیندے ہوندے سن، گھر دے بزرگ یا بڈھے لوک وچارے، تے اوہ سڑکے لے لے کے چاہ پیندے ہوندے سن۔ ایسا کر کے سڑکے لے کے پینا بڑا چنگا لگدا سی۔ اوہ وی اوہناں دا اک سٹائل سی، اوہناں دا سٹائل ہوندا سی۔ تے بھئی اوہ زمانے ہن گزر گئے، اوہ زمانے ہن آنے تے نہیں نیں نا۔ تے اسیں اوہناں زمانیاں نوں یاد کردے رہنا اے۔ تہاڈا بہت بہت شکریہ۔ تسیں سارے کمنٹ کردے او، تسیں سارے میرے نال جڑدے او تے کمنٹ کردے او تے میرا بہت دل ودھا دیندے او۔ کیونکہ شروع چ جدوں میں ایہہ کیتا نا کہ میں ایہہ قصہ سناواں گی، میں پرانے قصے، میں اوہناں زمانیاں نوں زندہ کراں گی، میں اوہناں زمانیاں دا، تے فیر مینوں تھوڑی جیہی تنقید وی سننی پئی اے کہ بھئی کون سندا وے ایہہ قصے، کون سندا؟ تسیں ایویں پاگل او، تے تہاڈے ورگا پاگل ہی کوئی نہیں لگیا ہویا۔ اج کل تے لوک ٹھمکیاں دا دور اے، اج کل تے اوہ دور اے کہ جیہڑا ٹک ٹاک دا، کہ فٹافٹ لوک دیکھدے نیں، پر نویں چیز آئی، دیکھو، کرو، انگل مارو، اوہ اگے گیا، دوسری۔ ہن کون ایہہ پرانے قصے سندا اے؟ تسی کیہہ کتھے دیوار چ ٹکراں پئے ماردے او۔ پر میں کہندی ساں، مینوں ایہناں زمانیاں نال بڑی محبت اے، میں چھڈ نہیں سکدی۔ چلو، میں سناندی رہواں گی، کوئی سنے نہ سنے، میں تاں سناندی رہواں گی۔ تے چلو، تسی میرا ساتھ دیندے او، بہت چنگا مینوں لگدا وے۔ تے تسی جیہڑا کمنٹ کر دیندے او، اوہ تے بھئی، میں کہندا باغ و بہار ہو جاندی طبیعت، کہ میں بڑی خوش ہو جانی آں۔ تے ہن میں گرما گرم پینی آں چاہ، ایہہ اپنی ہلدی والا دودھ، ایہہ میرا بڑا فیورٹ اے، میں پینی ہونی آں اکثر، کیونکہ درداں واسطے بہت اچھا۔ لیکن اج میں سارے چ لوازمات نہیں پائے، کیونکہ اک ہتھ چ میں پھڑی سی سٹک، تے میں اچانک ہی، کیونکہ پروگرام بنیا، ورنہ میں کڈھ کے رکھدی۔ میں تھوڑی جیہی کالی مرچ پا لینی آں، چھوٹی الائچی پا لوو، تھوڑا جیہا دال چینی دا ٹکڑا پا لوو، چنگا ابال کے فیر تسی پی لوو، سڑکے لے لے کے، سڑکے لے لو، کوئی گل نہیں، ایسا کر کے پی لوو تے بڑا چنگا لگدا اے، سواد وی ہوندا وے اور تہانوں فائدہ مند بہت اے تہاڈے واسطے، خاص کر ہڈیاں دے، ہلدی جیہڑی بہت اچھی چیز اے۔ تے بہرحال اسی تے ہن پرانے ہوئی کہ پرانے لوک آں، پرانے ٹوٹکے اپنے کردے رہنے آں۔ جدوں تک ہیگے آں، اسی اپنے ٹوٹکیاں نوں بالکل نہیں چھڈنا، بالکل وی نہیں چھڈنا۔ تے ہن کی کہندے نیں، میں بیٹھ کے چاہ پیواں، ہانڈی میری ہولی ہولی پکدی رہے گی۔ تے میں تہاڈے کول چاہنی اجازت۔ تسی مینوں کمنٹ کر کے ضرور دسیو کہ تہانوں اج دی پرانے زمانیاں دے اوہ پراندیاں دے قصے تے اوہ جیہڑا گتاں ماواں کردیاں سن، نی دو گتاں کر میریاں، نی دو گتاں کر میریاں، مائے میریے نی مینوں بڑا چاء، مائے میریے نی مینوں بڑا چاء، نی دو گتاں کر میریاں۔ ہن کدی ماں نے گتاں نہیں کرنیاں۔ اوہ دور جیہڑے سن گزر گئے، اوہ دور ساڈے حافظیاں وچ سن جیہڑے اسی کدی بھل نہیں سکدے اس دور نوں۔ تے پر اسی اوہناں دا ذکر کردے رہواں گے۔ کدی کہندے نیں، اک واری توں خواب چ آ جا، آ کے سینے لا جا۔ تے کدی کدی ماواں خواب چ آ جاندیاں نیں تے سینے نال لا جاندیاں نیں۔ باقی اوہ چلیاں جاندیاں نیں تے اوہناں دیاں یاداں ہی رہ جاندیاں نیں۔ تے فیر ملنے آں تہاڈے نال۔ اللہ حافظ تے رب راکھا۔